الحمد للہ الحمد للہ الذی ابدع الافلاک والارضین والصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین وعلى آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الاخلاء بعضهم لبعض الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین الرؤوف الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ رات چونکہ کافی بیت چکی، بڑی دیر دے دوست احباب محفل پاک وچ بیٹھے ہوئے نے۔ حضرت زینت المشائخ محسن اہل سنت حضرت قبلہ الحاج میاں محمد معروف احمد صاحب مدہ ذلہ العالی رونق کے محفل ہوئے۔ حضرت قبلہ محترم المقام میاں محمد ابو بکر نقشبندی شرکپوری مدہ ذلہ العالی نے بڑا والہانہ صادقانہ خطاب فرمایا۔ بڑے مختصر وقت وچ میرے ذمے جو مضمون لگایا گیا ہے، اور شاید مجھے یاد پیندا ہے کہ اس مسجد میں تیسری تقریر ہے اور تیسری ہی شان صحابہ دے موضوع ہے، چونکہ جنہاں نال دوستی ہوئے، تعلق ہوئے، بیان سنن نوں بھی کرن نوں بھی دل کردا ہے، لہذا کچھ ناسازی طبع نال معاملہ درپیش ہے، لیکن یہ تھوڑا ذوق ساتھ دے گا تو حضرت صاحب دی نظر عنایت نال کچھ عرض کریں گے۔ مل کے درود پاک پڑھ لو والا صلی اللہ علیہ یا رسول اللہ
وسلم علیک یا یاران نبی ذی شان سبی پچھلے ذوق نو سامنے رکھ کے بولو یاران نبی ذی شان سبی سب جگمگ نور ستارے نے سچے پیکر پاک وفاواں دے سچے پیکر پاک وفاواں دے جنہ دین تو تن من وارے نے اسلام دے شیر تے غازی او پہلے پاک نمازی امت میں سب تو پہلے نماز انہیں پڑھیاں نے اسلام دے شیر تے غازی او پہلے پاک نمازی جنہ پاک رسول دے قدماں وچ اپنے شب روز گزارے نے جنہ پاک رسول دے قدماں وچ مونا محبوب تو موڑے نے گھر بار وطن سب چھوڑے نے جنہ دے کے موڑے ہمت دے جنہ دے کے موڑے ہمت دے بیڑے اسلام دے تارے نے گواج بھی بدر دیاں راوانے صحابہ دیاں پاک وفاوانے گواج بھی بدر دیاں راوانے صحابہ دیاں خوب وفاوانے جنہ کفر دی دھون نوا کے دے جنہ کفر دی دھون نوا کے دے اسلام دے محل اسارے نے بدر دیاں راواں کیویں گواہ نے اس منقبت دے چوتھے شعر وچ چار گلاں سن مدینہ پاک تو نکلن لگیا میدان بدر والے اتوار والے دن ٹھلے نال ایک بستی صفیہ اس پنڈ کو رسول پاک لنگن لگے ہیں صحابہ کرام وال ویکھیا کئیاں دے جسم تے کپڑے ہی نہیں قمیض نہیں کئیاں دے کول سواری تے اکثر کول کوئی نہیں کئیاں نے کھانا دیر تک کھادا ہوئے پیٹ بھی خالی پھر بھی نال خوشی نہ چلے یار آپ دے منہ چوں لفظ نکلے اللہم انہا لا افات فحملہم اے اللہ اے پیدل نے انہاں سواریاں عطا فرما دے وشباء فاشبہم اے اللہ کئی دنوں دے فاقے نال نے انہاں رزق عطا فرما دے وارات فقسہم اے اللہ
کئیاں دے جسم تے قمیض نہیں، انہاں نوں اللہ پوشاکاں عطا فرما دے. وَعَالَةٌ فَاغْنِهِمْ بِفَضْلِكَ، اے اللہ اے مفلس نے، انہاں نوں اپنے فضل نال اس سفر وچ مالا مال فرما دے. مقام زفران تے پہنچے، صورتحال مختلف نظر آئی. پہلے مختصر افراد تجارتی قافلے دی راہ روکن واسطے نکلے سن. پتہ چلیا وہ تجارتی قافلہ تے بچ کے نکل گیا ہے. ہن 1000 دے قریب جنگجو کافراں نال ٹکر لگنی ہے، جڑے پوری طرح سر تو پیراں تک اسلحے وچ نال سجے ہوئے نے، لدے ہوئے نے، اسلحے دے نال مرصع نے. اس ویلے فرمایا سی آبا بھائی مینوں مشورہ دیو. ایسے موقع تے مشورے تو بغیر قدم نہیں اٹھائی دا. اوتے مشورے دیاں دو گلاں سن. حضرت مقداد بن عمر اٹھے، یا رسول اللہ امدے لما اراک اللہ ونحن معک واللہ لا نقول لک کما قال بنو اسرائیل لموسیٰ اذهب انت وربک فقاتلا انا ہاؤنا قائدون ولکن اذهب انت وربک فقاتلا انا معکما مقاتلون. حضرت مقداد بن عرض کیتا یا رسول اللہ میرے ماں باپ قربان، حضور جدر دل ہے تسی چلو، اسی نال اسی اونج نہیں کہاں گے جی میں موسیٰ دے صحابہ نے موسیٰ علیہ السلام نو کیا سی. انہاں اوکھے ویلے جدو قوم جبارین دے خلاف موسیٰ علیہ السلام چلے تے قوم نو پتہ چلیا نا بڑی بڑی قد و قامت والے بندے نے ساڑھے دشمن تے مخالف. تے قوم موسیٰ علیہ السلام نو کہن دیجئے موسیٰ تو جا، تیرا رب بڑی طاقت والا ہے، تو جا تے رب نو لے جاؤ، جا کے لڑو، اسی اتھے بیٹھے ہیں، جت کے آؤ گے تے فتح دی خوشخبری مبارک دے مانگے، اسی اتھے بیٹھے ہیں. وقت گزر جاندہ ہے، گلاں تاریخ دا حصہ بن جاندیاں نے. حضرت مقداد بن عمر بولے حضور اسی انج نہیں آکھاں گے جی میں موسیٰ دے صحابہ آکھے ہے، اسی کہنے حضور تسی چلو اللہ نو یاد کر کے اسی تواڈے نال جانا قربان کران گے. فرمایا شیرو علیہ، میں نو مشورہ دیو. مدینہ شریف دے سردار حضرت سعد بن معاذ اٹھے. اے او صحابی نے جنہ دی روح پرواز ہونتے آپ نے فرمایا سی اہتز عرش الرحمن لموت سعد بن معاذ. سعد بن معاذ دی موت ہوتی اللہ دا عرش جھوم اٹھے. اے او صحابی نے جنہ دی وفات تو بعد انہاں دی ماں چپ نہیں سی کر دی، ماں نو صبر نہیں سی ہوندا تے سرکار اس مائی کول جا کے فرماتے نے مائی صبر کر، کیا تو خوش نہیں جدوں دے بندے پیدا ہون لگے نے تے مرن لگے نے، تیرا پتر پہلا انسان ہے جنوں ملن لگیاں رب نے ہس کے ملاقات کیتی ہے. اے او سعد بن معاذ نے نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق، علماء اہل سنت. او سعد بن معاذ جنہ دے بارے بیعت وقت سرکار اوپر دی خبر بھی دے رہے تھے نیچے دی کہ میں جدو جنازہ چکیا نا بعد وچ صحابہ عرض کر لگے حضور اتنے لمبے قد والا بندہ، حضور تقریباً سارے مدینہ شریف وچ لمبی قدامت والا بندہ صحت مند تے جنازے دا بھار ہی کوئی نہیں سی. تے فرمایا بھار کیویں لگدا، جنازہ تے 70,000 فرشتیاں نے چکیا ہوا سی. تے نیچے بھی نظر دفن کرن لگیاں سرکار دے چہرے دی اچانک حالت متغیر. سرکار پھر خوش ہو گئے. حضور ایک کی فرمایا قبر لگی سی دبان سعد بن معاذ نو، میں دعا کیتی ہے تے قبر پیچھے ہٹ گئی. سرکار دے غلاماں نو قبر دبا کے کی لینا ہے؟ اتھے کوئی نکتہ ہے. نکتہ کی ہے کہ اس نیلی چھت دے تھلے صحابہ کرام بڑی شان والے، پر انہاں سعد بن معاذ دی منفرد حیثیت جدوں انہاں دی روح پرواز ہوئی ہے تے مسجد نبی شریف جنہاں دا خیمہ سرکار لوایا سی. جدوں انہاں دی او خون والی رگ پھٹ گئی جڑی بند ہوئی سی کچھ عرصہ پہلے، سرکار انہاں نو گھٹ کے جفی پا لئی تے سینے لگا کے فرمایا سعد تین آخری سلام کہنا، یعنی تیری زندگی دی آخری لمحے. انہاں بھی اپنے بازو سرکار دی گردن چ پا دیتے. گویا رسول پاک دے سینے لگیاں روح پرواز ہو. قبر نے گھٹ کے لکی کر لانا جی، قبر چاہتی سی جنہوں رسول پاک سینے لا کے الوداع کیتا ہے، میں بھی تو سینے لا کے ویکھا نا ذرا.
سعد بن معاذ رضی اللہ عنہ مدینے شریف دے سردار اے اٹھے جنگ بدر وال جاندے آؤ وفا کنوں آندے انہیں عرض کیتا واللہ لکأنک تریدنا یا رسول اللہ حضور ساڑھے ماں باپ قربان میں انج لگتا ہے تو اڈا ساڑھے قبیلے والی اشارہ ہے فرمایا نام ہاں سعد بن معاذ اٹھے بدر دے میدان وال جاندے جڑی گل کیتی میں اور بھی عبارت پڑھ کے سنان لگا جن نے ادب احترام عقیدت توجہ نہ سن گے انہیں بہتا فیض خیر خوبی کمال جمال بہتری بلائی بلندی نصیب ہوئے حضرت سعد عرض کر دینے فقد آمنا بکا وصدقناکا وشہدنا ان ما جیت بیہو والحق فآتیناکا علی ذالکا اہودنا ومواسیکنا علی سمع وطاعت لک امد یا رسول اللہ لمارتا ونحن ماکا فوالذی باسکا بالحق لما بستردنا بن البحر لخدہ فخدنا ماکا ما تخلف منا رجل واحد وما نکرہ ان تلقا بنا ودونا غدا اننا لصبر فی الحرب وصدقن عند اللقاء لعل اللہ یریک منا تقرب ہی عینکا فسر علی برکت اللہ جواب جڑا دیتا میں عربی بار سنائی ترجمہ سنو کی عرض کر دینے حضرت سعد بن معاذ یا رسول اللہ یا نبی اللہ اے مدینے دے تاجدار جی اساں تواڈا کلمہ پڑھیا ہوئے اللہ کلمے دیاں برکتاں زیادہ نصیب کرے آکھو سبحان اللہ اساں تواڈا کلمہ پڑھیا ہوئے یا نبی اللہ اساں کلمہ پڑھے اسی گواہی دیتی اسی تصدیق کیتی ہے جو کچھ لے کے آئے ہو حق اور سچ یا نبی اللہ صرف کلمہ پڑھے ہی نہیں اساں اے دے اتے وعدے موعدے کیتے نے السمع وطاعت وعدہ کیتا کہ جو بھی فرماؤ گے سنیں گے وطاعت جویں آکھو گے منیں گے جو فرماؤ گے سنیں گے جویں آکھو گے منیں گے اساں وعدہ کیتا ہوئے تے حضور جدھر نو تہاڈا دل کردا نا تسی منہ مبارک کر لو اسی پیچھے نہیں ہٹ دے یا نبی اللہ اس رب دی قسم جن نے تانوں حق دے کے بھیجیا ہے سانو سمندراں تے چھالاں مارن دا حکم دے کے ویکھو اسی کود کے وکھاواں گے حضور اسی جنگاں چ صبر کرن والے ہاں دشمن نال لڑائی دے ویلے اسی ڈٹ جان والے ہاں حضور سانو کل دشمن دے مقابلے چ کھڑیاں کر کے ویکھو تے صحیح اگلے لفظ سنو جے سمجھ آوے تے سبحان اللہ بے مارا مگر نہیں کہنا حضور کل سانو دشمن دے مقابلے دی کھڑیا کر کے ویکھو لعل اللہ یریک منا تقرب عینکا حضور اسی یہ ہو جے کارنامے وکھاواں گے ویکھ کے تواڈیاں اکھاں ٹھنڈیاں ہو جڑیاں اے او کنی شان نے اونچی شان محمد دے سب جان نثاراں دی جنہاں شان اچھی نظر آندی ہے جنہاں لذت اچھی نصیب ہوئی ہے اچھی وادرہ مل کے کہہ دیو اچھی شان محمد دے سب جان نثاراں دی سرکار دو عالم دے او نہ سونے یاراں دی ایڈے سوکھے لفظ نے مل کے آکھو ایمان دادا ہوئے سرکار دو عالم دے او نہ سارے یاراں دی اعتماد نبی کیتا جد اپنے صحابہ تے جملے بھی سنو معنی پر بھی غور کرو ایڈے سخت دشمن کے سامنے 313 خالی ہاتھ بندیاں لا کے بندہ جانا جنہ تے اعتماد نہ ہوئے اپنے گھروں باہر بندہ انہاں بندیاں نے 2 قدم ہی نہیں چلتا جنہ تے اعتماد نہ ہوئے تے پھر ایڈا وڈا ڈاڈا لشکر جس لشکر میں ابو جہل ورگا بندہ ہو جہدے بارے رسول پاک فرماندے نے
موسیٰ دے زمانے دا فرعون تے فرعون آیا سی، میری امت دا فرعون ابو جہل موسیٰ دے فرعون تو سخت ہے. ایڈا وڈا دشمن جڑے لشکر چ ہوئے تے سرکاروں نہ بندیاں نوں لے کے تر پن جنہاں تے اعتماد نہیں ہو سکدا ہے. پتہ چلیا میرے آقا نوں انہاں تے اعتماد ہے. تے مومن صرف ہوے جنوں انہاں تے اعتماد ہوے جنہاں تے رسول اللہ نوں اعتماد ہے. شعر بھی سن لو. اعتماد نبی کیتا جد اپنے صحابہ تے جنگ بدر گواہ ٹھہری اونا شاہ سواراں دی. حضور اسی اکھاں ٹھنڈیاں کر دیواں گے سانوں لے کے چلو تے سانوں لے کے چلو میدان بدر. کیسی 4 گلاں. تیسری جڑی رات سرکار نے خاص دعا منگی، جی پہلے وہ لفظ تواڈے ذہن چ نہیں تے بٹھا لو. اللہم ان تک تہلک هذه الاصابہ لا تبد بعدها في الارض فانجز لي ما وعدتني اللہم نصرک. فقال ابو بکر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعد مناشدتک فانه سینجز لك ما وعدک. فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابشر یا ابا بکر اتاک نصر اللہ ھذا جبریل آخذ بینان فرسہ یقودہ ولا ثنایہ لک او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. انہاں چوں جو تیسری بات سنو. میدان بدر وچ رات ویلے مخصوص دعاواں دے ویلے پیارے آقا جڑیاں دعاواں کیتیاں انہاں چ خاص دعا ہے رب العالمین یہ 313 دی مٹھی پر جماعت اے ہلاک ہوگی، اللہ زمین تے تیری عبادت کسے نہیں کرنی. یہ دی حقیقت والا غور کر اس جملے دی. گویا رسول پاک دا عقیدہ ہے کہ اے جڑے 313 نے نا یہ ہوئی نہیں اصل وچ رب دی عبادت دا سبب بننے والے. جاؤ صحابہ نو مننے والی یہ کتاباں تے گواہ ہیں نہیں، جو نہیں منتے انہاں بھی حوالہ نقل کیتا ہے کہ اللہ جے مٹھی پر جماعت ہلاک ہوگی زمین چ تیری عبادت نہیں ہونی. تے پتہ چلیا جڑی اج عبادت ہو رہی ہے بدر دے مجاہدین دے صدقے ہو رہی ہے. جڑیاں اذاناں ہو رہی ہیں غزوہ بدر دے مجاہداں دے وسیلے نال ہو رہی ہیں. جڑے حج پڑھے جا رہے ہیں اے بدر دے مجاہدین دے وسیلے نال پڑھے جا رہے ہیں. جنیاں محفلاں ہو رہی ہیں، جننے عرس سج رہے ہیں، جننے قرآن پڑھے جا رہے ہیں، جنیاں نیکیاں کیتیاں جا رہی ہیں، اے سب رسول اللہ دے صحابہ جو بدر وچ فاتحین بن کے آئے انہاں دے وسیلے نال ہو رہی ہیں. سرکار نے خود لفظ بولے یا اللہ جی جماعت ہلاک ہوگی تیری عبادت نہیں ہونی زمین. آپ دا بھی مبارک عقیدہ ہے کہ انہاں دے سر تے عبادت دے سر ہے. اگلے لفظ اے اللہ جی ہلاک ہو گئے تیری زمین کی عبادت نہیں ہونی. اے اللہ جڑا میرے نال وعدہ کیتا سی پورا کر ہاتھ نے چکے چادر کندھے تو گر گئی. ابو بکر صدیق رضی اللہ عنہ چادر پکڑی سرکار دے کندھے تے رکھ دی. آپ نے پھر ہور ہاتھ چکے پھر چادر گر گئی، پھر ہور ہاتھ چکے پھر چادر گر گئی. ابو بکر صدیق یار غار میں نا ہم راز نے عرض کیتا بعد مناشد کی یا رسول اللہ یا نبی اللہ اللہ نو قسماں دینیاں بس بھی کرو. حضور اللہ نے قسمہ دینیاں. سرکار اس دن اپنے حق دی قسم دے دے کے دعا کر اے اللہ تینوں میرے حق دی قسم، اے اللہ جڑا تینوں میرے نال پیار ہے تینوں او دی قسم، اے اللہ میری عزت جڑی تیری بارگاہ دی او دی قسم تینوں اج مدد کر. آپ ہی دعا کر دیں اللہ میرے حق دی قسم، اے اللہ تینوں میری دوستی دی قسم، اے اللہ تینوں میرے پیار دی قسم. یار غار بولے بعد مناشدت یا رسول اللہ یا نبی اللہ اللہ نو قسماں دینیاں بس بھی کرو. فَإِنَّهُ سَيَنْجِزُ لَكَ اللہ مدد کرے گا. غور فرمائیو یہ تیسری بات غور کریو. اللہ اکبر اللہ مدد کرے گا. یہ لفظ ابو بکر دے منہ چوں نکلے نال سرکار نے تھوڑی جی اونگ آ ایک لمحے لے تے آپ فرما دے ابشر یا ابا بکر اتاک نصر اللہ. ابو بکر تینوں مبارک ہوئے اے تیرے کو اللہ دی مدد پہنچ گئی.
اللہ تعالیٰ زد بادیاں کو محفوظ رکھے، محبت نہ سوچو دے پتہ چلے ابو بکر مدد تیرے کو لائی، یہ واحد مذکر حاضر کا ضمیر خطاب نہ ہوئے میں مجرم عطا کا، ابو بکر تیرے کو آ گئی اللہ دی مدد آئی رسول پاک کو لے، آپ نے ابو بکر نو انہاں قرب عطا فرمایا بھی جو تیرا میرا مٹا چھڑے، ابو بکر تیرے کو آ گئی اللہ دی مدد کیویں؟ حاضر جبریل آخذ بعنان فرسہ، ابو بکر میرے کو جبریل امین اپنے گھوڑا لے کے گزرے نے تے جبریل گھوڑے دی لگام پکڑی ہوئی ہے تے جبریل دے گھوڑے دے منہ دے اوتے گردوں کو بار تے کٹا مٹی بھی پیا ہوا ہے، تینوں مبارک ہوئے تیرے کو اللہ دی مدد آ گئی۔ اور جڑا جنت بھی تو جبریل گھوڑا لے کے آئے او دے منہ تے دنیا دی مٹی کیویں پی سکدی ہے؟ پر رب نے فرمایا کہ جبریل اج سانو فرشتے بھی تے جنت دے گھوڑے بھی وہی سونے لگنے نے جڑے مصطفیٰ دے یاراں دیاں سواریاں دی طرح وہ بھی گردے کو باہر تے کٹے وچ اٹھے ہوئے ہون، انجی نظر آؤں جویں مصطفیٰ دے چہرے غلاماں دے گردوں کو باہر نظر آوندے نے نا، اج اس طرح دی شکل بنا کے تسی بھی دنیا تے جاؤ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، جشن میلاد مصطفیٰ، علماء اہل سنت، علماء اہل سنت۔ اس واسطے انہاں جان نثاراں دا ذکر حضرت ڈاکٹر محمد اقبال لاہوری اپنے انداز وچ کردے نے تے کس طرح دعا کردے نے، تیرے آسمانوں کے تاروں کی خیر، پتہ چلیا جڑا نبی دے یاراں دی خیر منگے اللہ انہوں دوواں جہاناں وچ خیر عطا فرماندا ہے، جنوں خیر دی لوڑ ہے دوواں جہاناں وچ پڑھو۔ ویکھو اج ملک بلکہ ساری دنیا کنیاں پریشانیاں، کنیاں افراتفریاں، کنیاں ابتریاں وچ پھسی ہوئی ہے، جڑا چاہندا ہے پریشانیاں ختم ہون، اللہ اپنے محبوب دے یاراں دے صدقے خیر و خوبی دے صاحبان امن و چین دیاں فضاواں عطا فرماوے۔ پڑھو رسول پاک دے صحابہ دے صدقے، تیرے آسمانوں کے تاروں کی خیر، تیرے آسمانوں کے تاروں کی خیر، زمینوں کے شب زندہ داروں کی خیر، زمینوں کے شب زندہ داروں کی خیر، تڑپنے پھڑکنے کی توفیق دے، دل مرتضی سوزے صدیق دے، دل مرتضی سوزے صدیق دے، دل مرتضی سوزے صدیق دے۔ چوتھی گل کیسی، چار گلاں کر کے پھر تقریر شروع کریں گے۔ چوتھی گل میدان بدر دی صبح میرے آقا صحابہ دی صف بندی کی تھی، ذرا غور کرو نا، جڑے بندیاں دی صف بندی کرن رہے نے، لوہے دے لباس نو کہندے نے زرہ، زرہ ہر کسی دے کول کی صرف ایک مسلمان کول زرہ سی، کئیاں کول قمیض ہی نہیں، جسم تے قمیض نہیں، آئے نے کفر دے پرخچے اڑان، آئے نے حق و باطل دے ونڈ کرن۔ سرکار صف بندی کی تھی، صف بندی کی تھی تے سواد بن غزیہ پیٹ ننگیا تے ذرا اگے ودیا ہوئے صف دے وچ، تیر سے ہاتھ میں سرکار پیٹ تے لا کے فرمایا اس طرح یا سواد، وہ سواد برابر ہو کے کھلو۔ اسی ویلے عرض کیتا حضور تسی مینوں چھڑی ماری ہے نا تے حضور بدلہ دیو، آپ نے تیر انہوں نے پھڑا دیتا، اے لو حضور تسی میرے پیٹ تے تیر ماریا جدوں ہلکا جا لگایا ادو میری قمیض ہے؟ فرمایا نہیں حضور تسی تے قمیض پائی ہے، سرکار پیٹ تو کپڑا اٹھا دیتا، وہ بدن نبوت دے نال چمٹ گئے۔ ساتھیاں پوچھیا ابن غزیہ ایک ہی کہندا ویندے نہیں موت دیاں اکھاں چکاں پا کے کھلوتے ہو رہے ہور کڑی نو کی ہونا تے سوچیا دنیا تو جان لگیا آخری کام یہ ہوئے کہ میرا وجود رسول پاک دے وجود نال مس ہو جائے۔ یوں نے صحابہ سرکار نہ محبت کرنے والے، صف بندی ہوگی توجہ تے پھر میرے آقا صحابہ دے مجمع جے کی تقریر کی تھی، او خطیباں کو سن کے، نقیباں کو سن کے، ادیباں کو سن کے خوش ہونے والے ہو۔ بدر دی صبح امام الانبیاء جڑا خطبہ ارشاد فرمایا میں وہ پڑھ کے سنان لگا ہوں، توجہ فرمائیو، جنہیں ادب نہ سنو گے، جنی توجہ نہ سنو گے انہیں بہتی خیر ملے گی۔ میرے آقا خطبہ فرمایا اما بعد فإنی احسکم علی ما حسکم اللہ عز وجل علیہ وانہاکم عما نہاکم اللہ عنہ فإن الذی شانہ یامر بالحق ویحب الصدق ویؤتی علی الخیر اہلہ علی منازلہم عندہ بہ یذکرون وبہ یتفاضلون انکم قد اصبحتم بمنزل من منازل الحق لا يقبل اللہ منہ من احد الا مبتغی بہ وجہہ فإن
الصبر فی مواطن الباس مما یفرج اللہ بہ الہم وینجی بہ الغم وتدرکون بہ النجاۃ فی الآخرہ فیکم نبی اللہ یحذرکم ویامرکم فاستحیوا اليوم ان یطلع اللہ علی شیء من امرکم یمقتکم علیہ فإن اللہ عز وجل یقول لمقت الاکبر من مقتکم انفسکم انظروا الی الذی امرکم من کتابہ وأراكم من آياته وعدكم بعد ذلة فاستمسكوا به يرضى به ربكم وعبدوا ربكم في هذه المواطن تستوجب الذي أمركم من رحمته ومغفرته فإن وعده حق وقوله صدق وعقابه شديد وإنما أنا وأنتم بالله الحي القيوم إليه أرجعنا ظهورنا وبيتسمنا وإليه توكلنا وإليه المصير يغفر الله لنا وللمسلمين. میدان بدر وچ صبح دے ویلے جڑا آپ نے صحابہ چ خطاب کیتا میں اوپر کے سنایا. اے خطبے دے لفظ ویکھ کے صحابہ دی عظمت ول غور کر. میرے آقا فرماندے نے میرے غلام رب العالمین دی حمد و ثنا تو بعد اے صحابہ میں اسے گل تے جوش دلانا جدے تے رب نے جوش دلایا. میں صرف اسے گل تو موڑنا جدے تو رب نے موڑے. فرمایا رب دی شان عظیم ہے. آکھو سبحان اللہ. سبحان اللہ آکھن واسطے بڑا اعلیٰ جملہ ہے. اللہ دی شان عظیم ہے. اللہ دی شان عظیم ہے. وہ حق نو پسند کردا ہے, صدق دا حکم دیندے. سنو اگلا جملہ تے غور کرو, میرے وقت توجہ کرو. سرکار فرماندے نے رب العالمین سچے بندیاں نو اپنی بارگاہ چ وڈیاں وڈیاں منزلاں عطا فرما دیندے, وڈے وڈے رتبے عطا فرما دیندے, وڈیاں وڈیاں شاناں نال نواز دیندا ہے. فرمایا پھر جدوں بندے اللہ دا قرب پا لیندے نے تے پھر اللہ دے ذکر دے نال انہاں بندیاں دا ذکر بھی ہوندا رہندا ہے. کی مطلب جدوں رب دا ذکر ہوئے گا انہاں بندیاں دا ذکر بھی ہوئے گا. وہ انج اللہ دے قریب ہو جاندے نے پھر انہاں دا ذکر خدا دے ذکر تو وکھرا نہیں رہ جاندا, پھر انہاں دا ذکر رب دے ذکر دے نال ہی ہوندا رہندا ہے. دوسرا پیرا جڑا خطبے دا پڑھیا دا ترجمہ آپ فرما دینے صحابہ جو صبح دے ویلے جڑے میدان میں کھڑے ہو صرف وہ نیکی قبول ہوے گی جڑی اللہ واسطے کی جائے گی. یہ ہو جے اوکھے موقعاں تے صبر کریے تے رب العالمین مدد فرماندا ہے. بندہ ڈٹ جائے تے اللہ کامیابی عطا فرماندا ہے. دنیا چ بھی عزت ملدی ہے, آخرت دی کامیابی بھی ملدی ہے. تیسرے پیرے دا ترجمہ بدر دے خطبے دے تیسرے پیرے دا ترجمہ فرمایا صحابہ جے میں تانوں جہاد دی گل کرنا پیا, جے جانا قربان کرن دا درس دینا پیا تے میں کدے پیچھے کمرے جو چھپ کے نہیں. فیکم نبی اللہ ہے, اگلیاں صفاں میں تواڈے وچ اللہ دا نبی کھڑا ہے, تواڈے وچ اسی کھڑے ہیں. تے فرمایا میں تانوں حکم دینا لحاظ رکھنا کتے رب العالمین دی ناراضگی والا کوئی کام نہ ہو جائے. وہ دی ناراضگی بہت بڑا وبال جے, بہت بڑا عذاب ہے, ناراض نہ ہو جائے. صحابہ بدر وچ کھلو کے اونا حکماں نو ویکھو جڑے رب نے میری زبانی قرآن وچ ارشاد فرمائے نے. چوتھے پیرے دا ترجمہ صحابہ جو میں کہندا ہوندا سا مدینے دے منبر تے بیٹھ کے آؤ رب العالمین اور دے رسول دے دامن نو تھام لو تے تلی دی اتے سروں ازما لو. جن نے رب نے وعدے کیتے نے سارے سچے اج بدر دے میدان وچ ویکھ لو. آخری پیرے دا ترجمہ فرمایا میں بھی تے تسی بھی اس رب العالمین دے سہارے کھڑے ہاں جڑا ساڈا پشتی بان ہے. اساں سہارا انہوں منے لوٹ کے بھی اودے ول جانے. یہ اشارہ تھی جدو لوٹ کے اللہ وال جانا ہے تے جے کوئی ناراض کر کے جائے گا تے بری حالت ہے, تے جے کوئی راضی کر کے جائے گا تے او دا استقبالی ہاراں نال او دا او منظر بنے گا. تے یہ لفظ سن کے روحاں جسماں چوں نکلن واسطے تیار جلدی قربان ہون واسطے ہوے کیوں نہ کہ پھل کھڑ دے جلب کھولے
سن کے جڑا اچھی سبحان اللہ آکھے اللہ رسول پاک دی بول دیاں زیارت عطا فرماوے کدی اس طرح اللہ دیدار عطا فرما دے رسول پاک مٹھے مٹھے بول ارشاد فرما دے ہون تے اسی نالے زیارت کر دے ہوئے نالے پیارے بول سن دے ہوئے لے جدی تھوڑی تمنا ہے تھوڑی بات نہ پڑھ جدی زیادہ تمنا ہے زیادہ بات نہ پڑھ پھول کھڑ دے جا لب کھولے پھول کھڑ دے جا لب کھولے پھول کھڑ دے جا لب کھولے بھئی کیڑا یو دی ریس کرے جد منہ وچوں رب بولے کیڑا یو دی ریس کرے جد منہ وچوں رب بولے بھئی کیڑا یو دی ریس کرے جد منہ وچ رب بولے وہ تے کہندے ہونگے نہ پانی کو سردا پیندے ہو پانی کو سردا پیندے ہو اے تساں نال تالائیاں لجپال سدیندے ہو جی تساں نال تالائیاں لجپال سدیندے ہو رسول پاک دی بارگاہ دا قرب کیویں ملدا ہے ہن ایتھے اے بات بھی اس حوالے نال سندا جا حضرت ساسا بن جاریہ رضی اللہ عنہ ساسا بن جاریہ سواد عین سواد ہے ساسا بن جاریہ مشہور اسلام کے شاعر اہل بیت دے شاعر سن فرزدق اے فرزدق شاعر دے دادا جی نے ساسا بن جاریہ وہ جڑے سب 70 بندے آئے سن نا بنو تمیم دے آپ دی بارگاہ مسلمان ہونے واسطے تے آگے کہہ دینے جی اسی کلمہ پڑھن دا ارادہ تے ضرور رکھنے ہیں پاس اسی کو بعض وقت جے لوگ ہاں حضور اسی پہلو شعر و شاعری دا مقابلہ کرانگے پہلو تقریر دا مقابلہ کرانگے تسی اپنا خطیب کڈو وہ خطاب کرے پھر ساڈا خطیب خطاب کرے گا فیصلہ کرانگے کنے اچھا خطاب کیتا ہے پھر تواڈا شاعر شعر پڑھے ساڈا شاعر شعر پڑھے فیصلہ کرانگے کدا کلام اچھا ہے تے پھر اسی مذہب قبول کرن دے بارے سوچاں گے ساڈے آقا فرماندے نے تمیمی بھائیو میں شعر و شاعری دے مقابلے واسطے تے نہیں مبعوث ہویا پر جے تواڈا اے شوق ہے تے یہ بھی پورا کر دینے سرکار فرماندے نے کڈو اپنا خطیب انہاں اپنا خطیب کھڑا کیتا انہیں خطاب کیتا تریفاں دے پول بننے اسی وہ لوگ ساڈے خزانے سارا سال بھرے رہندے نے ساڈے بوے تے جیڑا ہوندا جناب اسی انہوں مالا مال کرنے یہ ہے وہ ہے کر کے بیٹھ گیا آندا میں جو کہنا سی کہہ دیتا ہے آپ نے حضرت ثابت بن قیس ایک روایت میں حضرت جعفر تیار ایک میں ثابت بن قیس ہمیں ثابت بن قیس اٹھو تسی اسلام دے خطیب ہو جی دیو جواب ثابت بن قیس اٹھے کہنے لگے سنو تمیمی بھائیو اسی سراسر گمراہی وچ ساں ساڈے وچ رب نے اپنا محبوب مبعوث فرمایا او محبوب جی دا نام ہے محمد رسول اللہ جڑا 14 طبقاں وچ جدا نسب اللہ جدا حسب اللہ جدی ذات اللہ جدی صفات اللہ سرکار دیاں عظمتاں شاناں دیاں ایک چند جملے بیان کر کے حضرت ثابت بن قیس بہ گئے ہن انہاں دا شاعر اٹھیا شعر پڑھ کے اپنے قبیلے دیاں خاندانی وصفتاں بیان کرنے لگا تھک کے بہ گیا میرے آقا فرماندے نے حسان بن ثابت اٹھو دے شعراں دا جواب دیو ہن حضرت حسان بن ثابت نے شعر پڑھے ہن سنو نتیجہ انہاں دا سردار انہاں دے قبیلے دا سردار تھی اقرا بن حابس انہاں دا سردار وہ کہتے ہیں محمد صلی اللہ علیہ وسلم مینو میرے باپ دی قسم تو اڈا خطیب ساڈے خطیب تو ود دے تو اڈا شاعر ساڈے شاعر تو ود دے اسی من گیا ہاتھ اگے کرو اس نوں کلمہ پڑھاؤ وہ ہن ایک ایک کر کے کلمہ پڑھ دے انہاں وچ ایک بندہ ساسا بن جاریہ ساسا بن
یہ کلمہ پڑھن لگا ہے تے توجہ فرمائیو جدو بیعت کر لی رسول پاک دے ہاتھ رکھ کے کلمہ پڑھے ان عجب سوال کیتا یا رسول اللہ میرے ماں باپ قربان ایک بات پوچھنا چاہنا فرمایا پوچھ لو یا نبی اللہ اے تے دسو جڑیاں میں جہالت وچ نیکیاں کیتیاں نے جڑیاں جہالت دے دور وچ نیکیاں کیتیاں تواڈے قدماں وچ آਉਣ تو پہلے میں جڑیاں نیکیاں کیتیاں نے انہاں دا ثواب مینوں ملے گا کہ نہیں میرے آقا فرمان لگے ابن جاریہ وہ تمیمی قبیلے دے خاص بندے وہ 10 کیڑیاں نیکیاں کیتیاں نہیں ساسا بن جاریہ کہندا ہے یا نبی اللہ یا رسول اللہ ایک دن میریاں 2 اونٹنیاں گم گئیاں ایک دن میریاں 2 اونٹنیاں گم گئیاں اونٹنیاں نو لبدا سا پیا اونٹنیاں تے مل گئیاں اونٹنیاں لے کے واپس آن لگا خود میں اونٹ دے اتے ڈھونڈدا سا 2 اونٹنیاں تے میں اونٹ دے نال انہاں اونٹنیاں دی مار بن لئی واپس آن لگا ایک مکان دے دروازے تے نظر پئی جنگل وچ ایک بندہ دروازے تے بیٹھے انتظار دے انداز وچ جویں گھر دے اندروں کسے خبر دی انتظار ہے بار بار اندر ول ویندے اندروں ایک لونڈی اٹھی دوڑی دوڑی باہر آئی باہر جڑا بندہ بیٹھا ہے انہوں کہندی ہے ہاں ہاں تیرے ہاں ولادت ہو گئی ہے ولادت ہو گئی ہے وہ کہنے لگا ہاں کی پیدا ہویا بچہ کہ بچی لونڈی کہنے لگی بچی پیدا ہوئی تیرے ہاں بچی پیدا ہوئی ساسا رسول پاک نو واقعہ سناندے نے پہ یا نبی اللہ جدو وہ بندہ جڑا بوے وچ انتظار کردا سی پیا انہوں پتہ چلیا میرے گھر بچی پیدا ہوئی ہے انہیں اسے ویلے رسی کئی وغیرہ لونڈی نو دتی کہنے لگا اے پھڑ اے ٹویا کڈ تے اس رسی چ لپیٹ کے اودی گردن ٹوئے چ سٹ کے مٹی پا دے یا رسول اللہ میرے پیراں تھلوں زمین ہل گئی اے بچی پیدا ہوئی ہے تے پیو سکا بچی نو زندہ درگور کرن لگے حضور میں کہا ہو کے انہوں آکھیا او بابا بچی پیدا ہوئی ہے تے زندہ درگور نہ کر مینوں ویچ دے کہنے لگا کی دویں گا میں کہیا دو میں حاملہ اونٹنیاں نے اے وی للہ تے اونٹ وی للہ اے دو میں حاملہ اونٹنیاں بھی للہ تے اونٹ بھی للہ یا رسول اللہ حاملہ اونٹنی عرب دے وچ بڑی قیمتی سمجھی جاندی حاملہ اونٹنی عرب دے وچ بڑی دولت سمجھی جاندی حضور میں 2 حاملہ اونٹنیاں تے نالے جڑے اونٹ دے اوتے سوار ساں وہ اونٹ بھی دے دیتا اونٹنیاں بھی دے دیتیاں حضور میں اس بچی نو گھر لے گیا میں اس بچی نو اپنے گھر لے گیا انہوں تھی بنا کے پالیا جوان کیتا جدوں جوان ہو گئی اس بچی دی میں اگے شادی کر دیتی رسول پاک فرمان لگے ساسا ایک کام تیری زندگی جو کنی وار ہوئے عرض کیتا مدینے دے تاجدارا ایک کام میری زندگی جو 360 ورائے واقع پیش آئے نے حضور 360 بچیاں زندہ در گور ہون لگیاں میں روکیاں نے تے فرمایا کنی قیمت دیندہ ہے حضور ہر بچی دی قیمت میں 2 اونٹنیاں تے ایک اونٹ رکھیا سی حضور تسی اندازہ کرو میں 360 بچیاں بچائیاں ہیں تے ہر بچی دی وری 2 اونٹنیاں تے ایک اونٹ دیتا ہے حضور پوچھنا تواڈے قدماں وچ تے ہون پہنچیاں کلمہ تے ہون پڑھن لگا مسلمان تے اج ہویا وا حضور میں پوچھنا مینوں انہاں دا ثواب ملے گا میریاں نیکیاں قبول ہویاں نے میرے آقا جڑا جملہ فرمایا جے سمجھ آوے تے سبحان اللہ دی چھل آوے فرمایا ساسا تیرے او عمل اللہ نو چنگے لگے نے تائیوں تے تیری میرے نال یاری قائم کر دیتی ہے نعرہ تکبیر اے کنیاں شانہ نے کنے مقام مرتبے نے اے کنیاں نسبتہ نے اچھی شان محمد دے سب جان نثاروں دی اچھی شان محمد دے سب جان نثاروں دی سرکار دو عالم دے او نہ سونے یاراں دی تسی بھی جنوں سونے لگ دے نبی دے سونے یار جنہیں سونے لگ دے انہی وعد نہ کہہ دیو سرکار دو عالم دے او نہ سونے
لگتے ہیں جنی جنی آواز نکلی ہے تو پھر نظر ثانی کرو اپنی حالت سرکار دو عالم دے او نسوں سرکار دو عالم دے او نہ سونے یاراں او نہ سونے یاراں سب تو تے نام چمکدا پیا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا کریم ایک دن اپنے ہاتھ نال سارے صحابہ نو ایک ایک برکی کھوائی جن نے خدمت یار بیٹھے سن سب نو ایک ایک لقمہ کھلایا جڑے لاجپال نے نواز دی رہتے ابو بکر دی واری آئی تو ہم ابو بکر تینوں ایک نہیں 3 لقمے کھلاواں 3 لقمے کھلاواں گے پہلا لقمہ کھلایا میکائیل دی آواز آئی عتیق تینوں مبارک ہوئے دوسرا کھلایا جبریل امین بولے کہنے لگے رفیق تینوں مبارک ہوئے تیسرا لقمہ کھلایا رب العالمین نے فرمایا صدیق تینوں مبارک ہوئے حضرت میرے تے تیرے پیارے نبی پاک علیہ السلام فرماتے ہیں معراج دی رات جڑیاں نشانیاں میں اللہ نے معراج نشانیاں ماتے کرائیاں نشانیاں مخانیاں لنُرِيَهُ من آیاتنا انہو هو السمیع البصیر نشانیاں نشانیاں تے نشانی کی گل سن لو سرکار دے صحابہ جو کسی صحابی نے حضرت عبداللہ بن انیس ایک دن سرکار فرمان لگے بھئی او جڑا خالد بن سفیان حوزلی او بڑی بکواس کردا ساڈے بارے جتھے پیندا جڑے بندیاں وچ پیندا بڑی بکواس کردا ساڈے بارے بڑی زبان چلاندا ہے اور کون ہے جڑا اودی زبان تو مینوں بچائے گا سرکار دے منہ چ لفظ نکل گئے حضرت عبداللہ بن انیس چپ کر کے اٹھے محفل چ گئے اودی حویلی لبی قتل کیتا واصل جہنم کیتا سرکار دے گھر آئے دروازے تے دستک دیتی آپ تشریف لے آئے عبداللہ بن انیس کیویں آئے حضور وہ جڑی گندی زبان بھونکدی سی نا تواڈے خلاف ہمیشہ ਲਈ چپ کروائے ہن نہ بولے گی فرمایا ادھر سرکار اپنے نال گھر لے گئے عبداللہ او آسا مبارک جڑا جمعے والے دن پھڑ کے کھلوندے نے فرمایا آسا اتو للہ نشانی دی گل ادھر سن اتوں لے لے ہن سرکار دا آسا سارے سیاح سن مدینے شریف والے وہ سرکار دا آسا لے کے باہر نکلے یاراں نے ویکھ کے گھیر لیا عبداللہ ابن انیس یہ کتھوں لے آئی رسول پاک دیتا ہے اچھا آپ نے تینوں عطا فرما دیتا ہے یہ تے میں نہیں پوچھا کہ واپس لینا نے کہ نہیں صحابہ کرام نے پوچھ کے تے آ یہ جو پوچھنا ہے تو جو آپ نے دسیا جنی سمجھ آئے اونی آواز نال سبحان اللہ دی چھت ہونی چاہیے ادھر دوبارہ آ گئے واپس آ گئے فرمایا ابن انیس کیویں آئے حضور مینوں یار انہیں پوچھیا دوستاں نے کیا جڑا تسی مینوں آسا ورک دیتا ہے یہ میرے کو واپس تو نہیں جے لینا کیویں دیتا جے فرمایا عبداللہ اے تینوں اس واسطے عطا فرمایا ہے کل جدو قبراں چ اٹھ کے حشر دے میدان وچ جانا ہے اودوں کسے نے کسے نوں سیاںنا ہے اس دن اے آسا تیرے تے میرے پیار دی نشانی ہوے گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جشن میلاد مصطفیٰ علماء اہل سنت علماء اہل سنت زندہ تیرے تے میرے پیار دی نشانی ہوئے گا انہاں وصیت کی تھی جدو فوت ہو جاواں میرے کفن دے وچ رکھنا جے دوسریاں چیزاں قبر چ رہ جاندیاں نے نال کو رکھ بھی دے پر جڑیاں مصطفیٰ نے عطا فرمائیں ہمیں حشر دے دن میرے ہاتھ میں ہوے گا جدھر نو جائے گا پتہ چلے گا مصطفیٰ نے عطا فرمایا ہے اے دے تے مصطفیٰ دے تعلق تے پیار دی نشانی ہے آسا
اس لیے میں کہنا نا لوگوں پھر انہوں نے پیار پاؤ جنہاں دی دوستی کام ہونی ہے بن یار نبی دیاں یاراں دا یہ تھوڑا پیار ہے تے تھوڑی واد نہ پڑھ لے یہ درمیانہ پیار ہے تے درمیانی واد نہ پڑھ لے تے جو چوکھی محبت ہے تے جنی رب نے ہمت دیتی ہو نہیں واد نہ پڑھ بن یار نبی دیاں اے حضرت صاحب دی کرامت ہے کہ میں بولن دے واللہ آج 24واں دن ہے میں علاج کروا رہا کھانا نہیں کھادا 24واں دن ہے اتنے آ کے کھانا نہیں کھادا روٹی چاول پھل دودھ دہی لسی ہر شے بند ہے اللہ تواڈا چہرہ سلامت رکھے آستان عالیہ مرولا شریف آستان عالیہ مرولا شریف خواجہ خواجگاں قبلہ صوفی محمد صدیق صاحب اسی کرامتاں دے قائل 24 دن تو پیٹ خالی ہے بول رہا پیٹ نو کھچاں لگ گئی ہمت نہیں پھر کوشش کرنے ہیں کہ جنہ دا ذکر ہے انہاں دی برکت نال تے جنہ دی نگاہ ہے انہاں دی نگاہ دے صدقے بیان ہوئے یہ نسبتاں دی گل دوستیاں دی گل یہ پیار دیاں نشانیاں قائم رہن والیاں نے میرے آقا فرماندے نے معراج شریف دی رات جتھے اور نشانیاں ویکھیاں میری ملاقات سورج نال ہوئی کدے نال فرمایا سورج نال ملاقات ہوئی تے میں سورج کو پوچھن لگ پیا سورج اپنے سفر دی گل سنا روز سفر کرنا ہے اور روز طلوع ہونا ہے روز غروب ہونا ہے اپنے سفر دی گل سنا سورج عرض کردا یا رسول اللہ سورج عرض کردا یا رسول اللہ جدوں میں سفر کردا جدوں چوکھیاں بلندیاں تے پہنچنا وا جدوں میں خط استوا تے آ جانا ایک باری مینوں خیال آندا میں بڑا بلند ہو گیا وا میں بڑی اونچائی تے چلا گیا میں بڑیاں بلندیاں تے حضور جدوں یہ خیال آندا ہے قدرت والوں مینوں حیرت دے سمندر وچ گوتا لگایا جاندا ہے مینوں حیرت دے سمندر وچ سٹ دتا جاندا ہے پھر میں حیرت دے سمندر وچ حضور اوتھے دو شخصیتاں نال میری ملاقات ہوندی ہے حیرت دے سمندر وچ دو شخصیتاں نال میری ملاقات ہوندی ہے فرمایا سورج کیویں سورج عرض کیتا یا نبی اللہ او جڑیاں دو شخصیتاں حیرت دے سمندر وچ مینوں ملاقات دا شرف ملدا ہے انہاں چوں ایک ذات سبق پڑھدی ہے احد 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 دوسری ذات کہندی ہے صدقتا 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 احد دا معنی اللہ ایک اللہ دوسری ذات کہندی ہے ٹھیک کہندے ہو سچ کہ سرکار فرماندے نے سورج و دوستیاں کون نے سورج کہندا یا رسول اللہ ایک کشتی نو محمد رسول اللہ کہندے نے دوسری ابو بکر صدیق کہندے نعرہ تکبیر بن یار نبی دیاں یاراں دا بن یار نبی دیاں یاراں دا جے رکھنے شوق دیداراں دا جنہ مان کفر دے توڑے نے جنہ مان کفر دے توڑے نے طوفانوں دے منہ موڑے نے بھئی جنہ چمے رسول دے جوڑے نے جنہ چمے رسول دے جوڑے نے تاکہ اج بھی جوڑ مزاراں دا ایتھے ایک نکتہ عرض کرن لگا وا میرے آقا ایک دن مدینے شریف دے بازار تے جا رہے ایک قبر کھودی جا رہی کی ہو رہا ہے قبر کھودی جا رہی ہے قبر فرمایا ممات صحابہ او کون فوت ہویا ہے جی میں آج بھی کوئی قبر کھودی جا رہے تھے لوگ پوچھتے ہیں یار کون فوت ہوئے حبشیون جا یا رسول اللہ ایک حبشی باہروں آیا سی مدینے شریف آ کے فوت ہو گیا وہ قبر کھودنے آپ فرماتے ہیں لا الہ الا اللہ ایسے موقع تے سرکاری نہیں فرماتے سے یہ دی موت اس مٹی تے لے آئی یہ دی موت اینو اس مٹی تے لے آئی ہے جتوں بنیا سی یہ دی موت اینو اس مٹی تے لے آئی ہے جتوں بنیا سی یہ حدیث شرح صدور وچ امام جلال الدین سیوطی نقل کرتے ہیں
ਇੱਥੇ ਹੁਣ ਈਮਾਨ ਫਰੋਜ਼ ਨੁਕਤਾ ਸੁਣ। ਇਸ ਹਦੀਸ ਦਾ ਪਤਾ ਚੱਲਿਆ ਕਬਰ ਬਣਦੀ ਹੈ ਉੱਥੇ ਜਿੱਥੋਂ ਦੀ ਮਿੱਟੀ ਨਾਲ ਬੰਦਾ ਬਣਿਆ ਹੋਵੇ। ਹੁਣ ਮਿੱਟੀ ਦੀ ਹਾਲਤ ਵਿੱਚ ਵੀ ਫਰਕ ਹੁੰਦਾ ਹੈ, ਕਈ ਖਾਕੀ ਮਿੱਟੀ, ਕਈ ਨੂਰੀ ਮਿੱਟੀ। ਅੱਛਾ ਗੌਰ ਕਰੋ, ਕਬਰ ਬਣਦੀ ਹੈ ਉੱਥੇ ਜਿੱਥੋਂ ਦੀ ਮਿੱਟੀ ਨਾਲ ਬੰਦਾ ਬਣਿਆ ਹੋਵੇ। ਹਦੀਸ ਹੈ ਕਬਰ ਬਣਦੀ ਹੈ ਉੱਥੇ ਜਿੱਥੋਂ ਦੀ ਮਿੱਟੀ ਨਾਲ ਬੰਦਾ ਬਣਿਆ ਹੋਵੇ। ਹੁਣ ਅਬੂ ਬਕਰ ਸਿद्दीक ਦੀ ਕਬਰ रसूल पाक ਦੀ कबर ਦੇ ਨਾਲ ਹੋਣਾ, फारूक आजम ਦੀ कबर रसूल पाक ਦੀ कबर ਦੇ ਨਾਲ ਹੋਣਾ। ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਜਿਹੜੀ ਨੂਰੀ ਮਿੱਟੀ ਤੋਂ ਅੱਲਾਹ ਨੇ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਪੈਦਾ ਕੀਤਾ ਹੈ, ਉਸੇ ਨੂਰੀ ਮਿੱਟੀ ਤੋਂ ਅਬੂ ਬਕਰ ਨੂੰ ਪੈਦਾ ਕੀਤਾ ਹੈ, ਉਸੇ ਨੂਰੀ ਮਿੱਟੀ ਤੋਂ ਉਮਰ ਨੂੰ ਪੈਦਾ। ਇਹ ਮਾਮੂਲੀ ਬਾਤ ਨਹੀਂ, ਇਹ ਮਾਮੂਲੀ ਸ਼ਰਫ नहीं, पर अजमत उन्होंने नजर आउंदियां जिन्हां दे बातन रोशन ने। देखो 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 देखो, दिखने वाले क़यामत की नज़र रखते हैं, किवें किवें देख लेंदे ने। एक सहाबिया दा नाम हज़रत ज़ैनब बिनते हमीद, ज़ैनब बिनते हमीद रज़ी अल्लाह अन्हा, छोटा जिहा बच्चा 2 साल का बच्चा चुकिया, अपना बेटा अब्दुल्ला बिन हशाम बच्चे का नाम है। नबी पाक अलैहि सलाम की बारगाह चाहिए, या रसूल अल्लाह मेरा पुत्र मुरीद कर लो, बैत कर लो, हुजूर मेरा पुत्र बैत कर लो। सरकार फरमाते एडा छोटा सारा तो है, जो आपने फरमाया होता तो मफहूम, एडा निक्का बच्चा भी बैत होंदा है, बीबी एडा छोटा सारा है नू की बैत करिए। हुजूर मेरा बच्चा बैत कर लो, फरमाया छोटा है, बहुता छोटा है। हुण चौंके सरकार वेख्या बीबी आई बरकत वास्ते ते खाली न मोड़े, लिया बच्चा मेरी झोली च पा। अच्छा अपनी झोली च पा के ना सरकार उस बच्चे नूं ओदे सिर ते हाथ फेर के बरकत दी दुआ कर मैं जा लै जा। अच्छा वो बच्चे नूं ओदा दादा जदों मदीने शरीफ की मंडी च जांदा है कारोबार करन, उस बच्चे नूं तंगारियां ते चुक लैंदा, मोढे ते चुक लैंदा। लोग कहंदे ने बाबा तू जदों आउणा इस बच्चे नूं लैके आउणा है, वो कहंदा तैनूं की पता है इहनूं किहड़ी झोली च पा के बरकत दी दुआ नसीब। सिर्फ यही नहीं, अगली गल जिहड़ी होर ईमान फरोग, वो बच्चे नूं चुकिया बाबे ने मदीने दे बाजार च। हजरत अब्दुल्ला बिन उमर, अब्दुल्ला बिन जुबैर, दोनों सहाबी रज़ी, उन्होंने वेख लिया, उन्होंने पता जी रसूल पाक इस बच्चे ने झोली च पा के दवा दी। कह लगे बाबा जी असी भी कारोबार वास्ते मंडी च आए हैं, ऐ साढ़े पैसे भी अपने पैसे जमा लो। वो तरले कर रहे ने पिछे पिछे, कैसे क्या वखरा कारोबार कर लो, बाबा जी तरले क्यों कर दो, वो कहते कारोबार से वखरा कर लीजिए, पर जड़िया बरकत इस बच्चे को मुस्तफा की झोली च मिलियां ने। लजपाल नबी मेरा नबी बरकत वाला, जिन्हें बरकत लैनी वो बोले बाकी कोई ना बोले। लजपाल नबी मेरा नबी बरकत, लजपाल नबी मेरा नबी बरकत वाला, ओ आप भी लाओ दा घर बार भी आला, ओ आप भी आला ओ दा घर बार भी आला। लजपाल नबी मेरा नबी, ओ आप भी आला ओ दा घर बार भी। हजरत अबू तलहा फरमाते ने कि मेरी आदत ऐसी मैं कोई सफ़र सरकार दे नाल तो बगैर नहीं सा करता। जे सरकार जिहाद ते जान लगे मदीने शरीफ निकलदे तो मैं नाल निकलदा सा, जे आप वापस आउंदे सन ते मैं भी आप दे नाल दाखिल हुंदा सा। तवज्जो है, नाल ही निकलना नाल ही आना। और राही किड्डे खुश नसीब, मुसाफिर किड्डे खुश नसीब। कहते ने एक सफ़र में मदीने शरीफ के कोल वापसी सी ठहरे हाँ, एक मंजिल मदीने शरीफ रह गया। मेरी बीवी सफ़र में औरतां भी नाल सन, मेरी बीवी की अबू तलहा मेरे हाँ बच्चे की वलादत का वेला आ गया तो हुण रुकना पेगा। कहते ने मैं रसूल पाक नूं अर्ज़ कीता हुज़ूर मैनूं ते उस सादत तो मेरी बीवी रोक लिया, अगे जिन्नी बार सफ़र किया मदीने पाक तो तुहाडे नाल निकले हैं, दाखिल होने लगे भी नाल दाखिल होए। अज मेरी बीवी ते हाँ बच्चे की वलादत का वेला करीब आ गया, हुज़ूर मेरे रा की हुक्म है? फरमाया तो तू बीवी को ठहर, जदों अल्लाह ले आएगा आ जाए। ए बीवी को ठहरे, सिर फड़ के परेशान बैठे,
بیوی بھی عام نہیں، او ام سلیم اور رسول پاک دے متھے تو پسینہ لا کے شیشیاں بھر بھر کے خوشبو میں محفوظ کرنے والا، برکتاں دا قائل ہونا کمال ہے۔ آج کئی بندے جی سارے آدم دی اولاد نے، آدم دی اولاد سارے اکو جے ہوئے نا، ویکھو نا جی آدم دی اولاد سارے اکو جے ہی ہوئے، نہیں، ایک باپ دے بیٹے جو اللہ ایک نو بہت ہی شان دے دے تے حیرانگی والی گل تے نہیں۔ اتنے 4 تاریخی شواہد کی گل کراں۔ ابراہیم علیہ السلام دے کنے پتر سن؟ 8۔ کنے سن؟ نام سن لو، مدین، مدائن، زمران، یکشان، یشیق، نوح، اسحاق، اسماعیل۔ پر 8 میں تو جڑی شان حضرت اسحاق علیہ السلام تے اسماعیل علیہ السلام دی ہے وہ بلند ہے۔ اسحاق علیہ السلام دی اس وقت بلند کہ بنی اسرائیل دے سارے نبی انہاں دی اولاد وچ آئے، تے جناب اسماعیل دی شان اس وقت بے مثال ہے کہ رب دا محبوب آمنہ دا لال عبداللہ دا چاند اسماعیل علیہ السلام دی اولاد وچ آئے۔ یعقوب علیہ السلام دے 12 پتر سن، کنے؟ بولو تو صحیح، ربیل، شمعون، یہودا، لاوی، بنیامین، یشکر، دان، یکسال، زیالون، جادہ، عاشر تے 12 یوسف علیہ السلام۔ پر 12 میں جڑی شان یوسف علیہ السلام دی ہے وقت دے سردار مکہ حضرت عبد المطلب دے 12 بیٹے سن۔ جی آج تک ایک موقع تے ترتیب نہ پورے نام نہیں سنے تو سنو، 12 پتر کنے؟ حارث، حجل، حمزہ، مغیرہ، عباس، عبد مناف، عبد العزہ، عبد القعبہ، درار، مصعب، زبیر اور 12ویں عبداللہ۔ پر رسول پاک دا والد ہون دی نسبت صرف حضرت عبداللہ نو حاصل ہے۔ انہاں 12 میں ایک نے عبد مناف کنیت ابو طالب سی، نام عبد مناف دے 4 پتر طالب، جعفر، عقیل تے علی۔ پر چمت جڑی شان مولا علی دی ہے، حضرت مولا علی فاتح خیبر دے 18 پتر سن۔ کنے 18 نام سننے جے؟ عمر، عباس، جعفر، عبید اللہ، عثمان، عبداللہ، ابو بکر، اون، یحییٰ، اوسط، محمد حنفیہ، محمد اکبر، محسن، عمر، عمران، حسن، حسین۔ مولا علی دے 18 پتران دے نام سنے دینا۔ ایک تیز اے جانو انہاں ناماں وچ عمر آپ نے 2 پتران دا نام رکھے، ایک دا نہیں 2 دا، ایک دا نام ابو بکر، 2 دا نام عمر۔ 18 پتر سارے شان والے، پر جڑی شان حسن حسین دی ہے ایسے بات دیکھنے آنا، یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، جدہ دل وچ امام حسین دا پیارے ایک مرتبہ گھون جاوے ایمان دی سلامتی نہ لیے، دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، سب شکر کے اپنا تو ایمان بھی حسینی ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق، حسینیت، حسینیت۔ کنا پڑھیا ہے مجمع مسجد حال، آکھو سبحان اللہ۔ چند دن بعد مرول شریف آستانے تے کتنا بڑا اجتماع ہونا ہے، آکھو انشاءاللہ۔ تے ساڈا عقیدہ کی یہ رونق ہے مساجد میں، شبیر کے صدقے سے رونق ہے مساجد میں، شبیر کے صدقے سے یہ منبر بھی حسینی ہے، یہ اذان بھی حسینی ہے، اور کوئی مان یا نہ مانے اپنا تو عقیدہ ہے، ہر کاری کے ہونٹوں پر قرآن بھی حسینی ہے،
اور سنو نسبت والیو سنو اج لوکاں نوں پتہ چلے کہ وہ لوگ نے قرآن بڑا پڑھتے ہیں حدیث بڑی پڑھتے ہیں پر یزید دیاں تریفاں تے یزیدیت دا پرچار کرتے ہیں اہل بیت دا نام آئے تے متھے وٹ پہ جاندے نے وہ جڑا صحابہ دی عظمت دا ذکر کرے صحابہ دے دل منان دے تقاضے کرے مطالبے کرے پر اہل بیت دے ذکر تے ٹھڈ وچ مروڑ اٹھن سینے وٹ پین اوتھے گواہی دے انہوں اہل بیت نال کوئی پیار نہیں انہوں اے صحابہ دا جڑا بہانہ بنا کے کرتا ہے منکر اہل بیت دا لیکن اہل بیت دا منکر ساڈے نبی کو بندہ بے دین ہے ساڈا عقیدہ کہ یہ گرنے نہیں دیتے ہیں کاندوں سے نوازے کو یا رسول اللہ سے آپ عرض کیتا ساڑھے ماں باپ صدقے آج سجدہ اتنا لمبا کیوں کیتا فرمایا سجدے وچ حسین میرے موڈیاں تے سی جی میں سر چکدا حسین ڈگ پیندا او دا ڈگنا وارا نہیں کھاندا گرنے نہیں دیتے ہیں کاندوں سے نوازے کو کیا خوب کہ نبیوں کا سلطان بھی حسینی ہے وہ ساڑھا ہے تو اگے بھی عقیدہ جے سنو اگے بھی عقیدہ کی چاہتا ہے خدا ان کو حسنین کو چاہیں جو اے پوچھ حضرت مولا فاروق اعظم کو عمر بن خطاب رضی اللہ عنہ شہزادے نو چولی چ بٹھا کے نا امام حسین تے سر تے ہاتھ رکھ دے شہزادے مام بتشارہ فی رؤسنا الا ابوک وہ شہزادے ساڑھے سر دے ہوتے عزت دے تاج کنے رکھے تواڈے نانے نے رکھے تواڈے باپ نے رکھے تواڈے نانے نے رکھے چاہتا ہے خدا ان کو حسنین کو چاہیں جو سرکار بتاتے ہیں کہ رحماں بھی حسینی ہے نسبت دی گل ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے تے تیرے پیارے سونے نبی پاک اونچی بات نہ کہہ دے صلی اللہ علیہ وسلم آپ نے ابو بکر بصری و عمر ینطق بلسانی و عثمان روحی و علی انا من علی ولی او کما قال فرمایا ابو بکر میری آنکھیں عمر میری زبانیں عثمان میری جانیں علی میرے وچوں تے میں علی وچوں علی جو منی وانا من ہو علی میرے وچوں میں علی وچوں کدھر فرمایا ابو بکر انا مدینہ صدق ابو بکر سقفہا وانا مدینہ صلابہ وعمر امادہا وانا مدینہ الحیاء وعثمان جدارہا وانا مدینہ العلم والی بابہا میں صدق دا شہر ابو بکر دی چھت میں مضبوطی دا شہر عمر دے تھام میں حیاء دا شہر عمر دی کنداں میں علم دا شہر علی دا دروازہ صحابہ نو کنا پیار ہے حضرت عمیر بن امیہ انصاری رضی اللہ سکی بہن سی مشرک سی بات نہیں ہوندی تکلیفاں دیندی سرکار دے خلاف بول دی منع کر دے نہیں پہن منع ہوئی بار بار منع کر دے نہیں منع ہوئی چادر دے نیچے تلوار چھپا کے کر گئے اے بولے پھر بولی تے پہن دا گلا کٹ کے ہمیشہ نہیں زبان چپ کراتی جو رسول خدا دے خلاف ادھر مدینے شریف ایک مکان دے پچھواڑے خالی جگہ ایک عورت دی لاش ملی کسی مسجد نبی چ اطلاع ملی سرکار فجر دی نماز پڑھا کے فرماندے نے بھئی صحابہ میں تانوں قسم دینا اپنے حق دی جڑا میرا حق پہچاندا ہے اون پتہ ہے اس بی بی دا قاتل کون ہے اٹھے ایک نبینا صحابی اگاں ہاتھ کر کے بندیاں تو لنگ دے سرکار دے کول آ کے بہ گئے ہاتھ جوڑ کے جسم تھر تھر کمبن ڈے یا رسول اللہ اس عورت دا قاتل میں ہوں حضور دا قاتل میں ہوں میری ولد میری بیوی سی حضور دے وچوں میرے موتیاں ورگے دو بیٹے نے موتیاں ورگے دو میرے بیٹے نے تے میرا نقصان اس عورت دا قتل ہونا حضور قتل میں کیتا ہے کسے اور کوئی شریک نہیں میرے نال میں کیتا ہے میں کیوں قتل کیتا ہی حضور روز تواڈے خلاف بولدی سی میں منع کردا سا نہیں سی بات آئی نبینا شخصاں بڑے میں ترلے لے بڑا روکیا نہیں بات آئی حضور پھر میں خنجر چھپا کے لے گیا راتی جدوں تواڈے خلاف بھونکن لگی ہے حضور پھر میں اودے جگر دے تے خنجر رکھ کے چیر کے حضور دا پیٹ پھٹ گیا مزید حاملہ سی مزید پیدا ہونے والا بچہ اودے پیراں وچ خون لت پت ڈگ پیا پرواہ نہیں کیتی میں قتل کر کے آیا رسول پاک فرماندے نے گواہ ہو جو اس عورت دا خون معاف ہے
اج بھی فرمانبرداریاں دے مظہر اتنے ہیں. بندے کیوں نہ پیچھے ترن سرکار دے, اتنے تے درخت چلتے ہیں, بلکہ اس وادی وچ گڈیاں اپنے آپ چلدیاں نے. طریق عیون اس رستے دا نام ہے, وادی دا نام وادی بیدا. پہلیاں حاضریاں چ نہیں سی پتا, ایسے تیسری حاضری الحمدللہ اس وادی چ 3 مرتبہ گئے ہیں, کار تے بھی, ٹیوٹے تے بھی, بڑے مسدے تے بھی. 15 کلومیٹر دا دورانی ہے. وہ گہرائی چ نیویں جگہ تے گڈی کھڑی کر دے, وہ اپنے آپ چڑھائی چڑھ دی مدینے شریف. گڈی انجن بند ہے, گڈی دا پہاڑ بھی, سواریاں بھی, چڑھائی اپنے آپ چڑھ کے ہولی ہولی پھر جناب 120 کلومیٹر دی رفتار تے پہنچ جاندی ہے, انجن بند ہے. حضرت صاحب تصدیق فرما رہے ہیں کہ ویکھ کے آئے ہیں. میرے استاد گرامی قبلہ الحاج مفتی محمد عبداللطیف صاحب جلالی نقشبندی مجددی شیخ الحدیث جامعہ نعیمیہ گڑھی شاہ لاہور, او ملاقات ہوئی, زیارت ہوئی, تے فرمان لگے پتہ ہے کیوں چل دیاں نے؟ میں کیا حضور دسو. فرمان لگے وہ درخت دا واقعہ اتنے پیش آیا سی. یہودی نے کیسی نشانی فرمایا, مانگ کری, کہتا جی او ککر اج بھی اس وادی ککر دے درخت کھبے پاسے موجود نے, جانے کثرت میں. وہ درخت آئے, وہ درخت چل گیا ہے جتھے درخت بغیر پیروں تو چلے آئے. امام بصیری فرماتے ہیں تمشی الیہ علی ساقم بلا قدمی, جتھے درخت بغیر پیروں تو چل دے نے, اوتھے گڈیاں بغیر انجن تو چل کے وکھاندیاں نے. جڑا ترجمہ دا کیتا نا اعلی حضرت نے, وہ چلدیاں کدھر نوں نے؟ مدینے شریف. حضرت صاحب کو پوچھو جے اتنے گڈی کھڑی کر دے نا, پیچھا نوں منہ ہوئے نا مدینے شریف پیچھا, وہ پیچھا نوں چلنی شروع ہو جاندی. حضرت صاحب تصدیق کرتے ہیں. اسی خود گئے سمانی صاحب, تے اوتھے نا وڈی موٹر نہیں ہوندی او 50 بندیاں والی, جی جی, او انڈونیشیا لے آئے تے انہاں ٹوئے دے وچ کھڑی تے کیتی, انجن بند چ گئی تے او پیچھے پک گیا مدینہ شریف والے. او پیپسی دے دا ڈبا ہوندا ہے, جی جی جی, او میں تھلے سٹیا, او مدینہ شریف والے پاس. سبحان اللہ. آپ فرماتے ہیں پانی روڑیا ہے تے او بھی تھلے نوں نہیں, وہ تانوں مدینے شریف نوں جانا ہے. یہ ترجمہ جڑا اعلی حضرت نے کیتا, پتہ کی کیتا ہے؟ آپ فرماتے ہیں کیوں ادھر ہوندا ہے؟ طیبہ میں مر کے ٹھنڈے چلے جاؤ آنکھیں بند, سیدھی سڑک یہ شہر شفاعت نگر کی ہے, سیدھی سڑک یہ شہر شفاعت نگر کی ہے, سیدھی سڑک یہ شہر شفاعت نگر کی ہے. جتنے درختاں فرما برداریاں کی تھی, وہ تیرے سرکار دے صحابہ نے کیویں جاناں قربان کیتیاں ہونگیاں, کیویں جان ساریاں کیتیاں ہونگیاں. وہ تے اس حد تک رسول پاک نو خوش کرنا چاہتے سن. کوئی ایک موقع ایسا ہوندا سی, ابو دہدہ رضی اللہ عنہ, یا نبی اللہ میں سنے رب نے قرآن میں ہے تو تاری من یقرض اللہ قرضا حسنا, کون اللہ نو قرض حسنا دے گا؟ فرمایا ہاں حضور میرے 2 باغ نے, ایک وچ ایویں 15-20 بوٹے کھجور دے ورلے ورلے, ایک وچ 600 کھجور دا درخت ہے, میرا گھر بھی اوتھے بڑے سنگھنے باغ تے بوٹے. حضور میں قیمتی باغ اللہ دے نام تے تواڈے قدماں وچ قربان کیتا. آخری جملے نے غور کرو, اسی ویلے اٹھے اپنی بیوی نو کہندے نے میں اللہ نال سودا کر آیا, اللہ رسول نال سودا اٹھو. انہاں بچے جھولیاں کھجوراں پا کے کھیڈن ڈے تے کھان ڈے. بیوی بھی ایڈی نیک بد کہن لگی اپنے شوہر نو ایک کامیاب سودے دی مبارک ہوے. بچیاں دے جھولیاں جی کھجوراں باغ چ لج دتیاں, ہن اسی اللہ رسول نو دے چکے ہاں. منہ چنگلاں پا کے کھجوراں کٹ کے وہ بھی سٹا دتیاں, اللہ رسول نو دے چکے ہاں. انج فرمانبرداریاں کرنے والے او بغاوت کیویں کر سکدے نے, او مخالفت کیویں کر سکدے نے؟ چونکہ جے شناخانی دا سلسلہ باقی ہے, فقیر اجازت طلب کردا ہے. واخر دعوانا ان الحمدللہ رب